ببر، ڈاکو لگدے، شیر نوں کہندے، باقی سارے لگڑے بگڑے، جٹ دیاں ٹوراں نیں۔ اگاں۔ کالے کپڑے ڈاکو لگدے، شیر نوں کہندے، باقی سارے لگڑے بگڑے، جٹ۔ السلام علیکم جی، میں تہاڈا اپنا ویر نعمان چشتی تے تسی ویہندے پئے میرا یوٹیوب چینل نعمان لائلپوریا۔ سناؤ کی حال چال اے میرے ویراں دا؟ امید کردا سب ٹھیک ٹھاک ہووگے۔ تے اج دا ولاگ کردا شروع۔ تے جناب اج تاریخ ہو گئی جی 8 نومبر تے بروز ہے جی ہفتہ، کتے نوں ہو گئی 23۔ تے سجنو تے بیلیو، اج میں بیٹھا جناب کمالیہ سٹی شہر، شاہیناں دا شہر ایہنوں آکھیا جاندا، جیہڑا کہ بہت تاریخی شہر ہے، جتھے سکھ سردار 47 دے ونڈ توں پہلے ایتھے آباد سن۔ تے ایتھوں دے جیہڑے نا سب توں زیادہ مشہور جیہڑے سوغات ہے ایتھوں جناب کھدر ہے۔ کمالیہ دے کھدر پوری دنیا وچ مشہور ہے۔ دنیا دے وچ کافی ممالک ہن جتھے کمالیہ دا کھدر ایتھوں جاندا ہے ٹرانسپورٹ ہو کے، تے کیونکہ کافی واری ویکھیا ہے، کئی فوجی سعودی رہن والے، بحرین، انڈیا، جیہڑے ملکاں رہندے نیں، اوہ ایتھوں کھدر اک تحفہ لے کے جاندے نیں، گفٹ، کہ سجناں نوں وکھائیے کہ ساڈے شہر دے سوغات ہے کمالیہ دا کھدر، کمالیہ تحصیل، ضلع ٹوبہ ٹیک سنگھ۔ تے ایہہ تسی جیہڑی ویڈیو سنی ہے میری کہ ایہہ میرا بھتیجا ہے، بھتیجا میرا۔ تے تہانوں پتہ ہے کہ پاکستان وچ ٹیلنٹ دی کمی نہیں ہے۔ ٹیلنٹ جیہڑا نا ہر پاسے کٹ کٹ کے بھریا پنجاب وچ۔ تے پنجاب دے جیہڑے اگر ٹیلنٹ نوں نکھاریا جاوے نا، تے آون والے وقت وچ، کجھ دناں وچ، کجھ سالاں وچ پاکستان تے پنجاب دے نام روشن کرن گے بچے۔ کیونکہ جس طرح دا حالات دور چلدا پیا ہے، پنجاب دا تعلیمی نظام یا پنجاب دے صنعتی نظام نہ ہون دے برابر ہے، کیونکہ جس طرح اگے صنعتاں ہوندیاں، ووکیشنل ٹریننگ انسٹیٹیوٹ ہوندے ہن یا VTI ہوندا ہے، کوئی ٹیکنیکل ٹریننگ ہوندی ہے، کوئی ہوندا ہے پروگرام، اوہدے وچ ہنر سکھدے ہن، سارا کجھ کردے ہن بچے۔ ہنر، چلو پڑھ نہیں سکدے ہن، ہنر سکھ لیندے ہن۔ لیکن ہن تعلیمی میدان وچ بچے دیہاڑی دیہاڑی نال پچھاں تے پچھاں ہوندے ہوندے ہن، ہنر وچ دیہاڑی دیہاڑی نال پچھاں تے پچھاں ہوندے ہوندے ہن۔ تے دوسرے نمبر تے گل لیبر تے پابندی، چائلڈ لیبر تے پابندی لگی ہوئی ہے، تہانوں پتہ ہی ہے۔ اس کر کے ہن جیہڑا دور جاندا پیا ہے، ایتھے آپ دے جیہڑے ٹیلنٹ ہے نا، اوہنوں نکھارن دی لوڑ ہے۔ اگر ٹیلنٹ نکھارسیاں تے آون والے وقت وچ ایہہ وی اپنے نال دے سٹار بنن گے انشاءاللہ۔ تے ایہو جیہے لوکاں نوں سپورٹ کیتا کرو، بچیاں نوں سپورٹ کیتا کرو، اگاں لے کے آندا کرو، کیونکہ ویکھیا جاوے تے کجھ سالاں دے پہلے، کئی سالاں پہلے دی گل ہے کہ ترنم نور جہاں تے دوسرا نصیبو لال، نصیبو لال دا تاں بڑا بڑا بیک گراؤنڈ پتہ ہے، کیونکہ نصیبو لال گڑھوی والی ہوندی ہے، اوہدی والدہ تے اوہ تے اوہدی بھین تے اوہ تن جنیاں گڑھوی وجیندیاں ہن بساں وچ تے خانہ بدوش قبیلے نال تعلق رکھدیاں ہن۔ اوتھوں فیر اڑ کے مشہور ہوئے تے اک چشتی نمبردار سی پنڈ دا، چشتیاں منڈی دا، اوہنے اوہناں نوں ٹی وی تے پہلی واری ریلیز کرایا اوہدی کیسٹ، تے اس توں بعد مشہور ہوندا گیا۔ تے مشہور ہون توں بعد دوسرا نصیبو، جیہڑی نصیبو توں نصیبو لال بن گئی۔ اس لئی کر کے کسے ہر بندے دے مستقبل دے بارے سوچو، کی پتہ تہاڈی ہک کوشش اوہنوں اسمان دی بلندیاں تے لے کے جاوے۔ فی الحال ولاگ کردے آں ختم، اللہ حافظ۔ تے اگلے ولاگ ویکھن لئی میرے نال رہیو۔ اگر میرے ویڈیو چنگی لگے تے میرے چینل نوں مارو سبسکرائب تے بیل آئیکن کرو پریس، تاکہ میرے ہر آون والی ویڈیو تہاڈے تک ڈائریکٹ پہنچدی رہے۔ دوسرے نمبر تے گل اے، جیہڑے تسی میرے اتے لوئی ویہندے پئے او، تسی آکھدے نعمان بھائی وی کی کر رہے ہن، گرمی، دھپ نکلی کھلوتی آ، ویکھو دن چمکدا پیا ہے تے میں لوئی کیتی بیٹھا۔ کیوں کیتی بیٹھا؟ ایہدی وجہ ہے کہ مینوں بخار ہو گیا، دو تن دن تے ویڈیو اپلوڈ نہیں کیتی، بخار کافی زیادہ ہے۔ تے ہن میں سوچیا کہ ایتھے مہمان آیا تے چلو میں کہیا اپنے ویورز نال شیئر کر لواں کہ اپنے پنجاب وچ، پاکستان ٹیلنٹ دی کمی نہیں ہے۔ اس لئی ٹیلنٹ نوں نکھارو، ٹیلنٹ نوں اگاں رستہ دیو، اوہنوں آون واسطے ویلکم کرو، تاکہ ہر جیہڑا نواں سٹار، جیہڑا چھوٹا جیہا سٹار ہے، اوہ آون والے وقت اک وڈا سٹار ہو کے ابھرے تے پاکستان دی کامیابی دی بلے بلے ہو جاوے۔ کیوں؟ کیونکہ آپاں نوں ضرورت ہے ایہو جیہے ستاریاں دی، ایہو جیہے تاریاں دی، سٹار دی، کیونکہ ایہہ ترقی کرن گے تے اپنا ملک ترقی کرن گے، نہیں تاں بس فیر تہانوں پتہ ہی ہے۔ اللہ حافظ۔